بسم اللہ الرحمن الرحیم۔ سونے آقا دے سونے یار، راضی ہونا تے پروردگار تے شاناں والی حد مک گئی۔ سونے آقا دے سونے یار، راضی ہونا تے پروردگار تے شاناں والی حد مک گئی۔ مدنی جو ایک واری کردا سی گل، صحابہ دا ہندا سی او فیصلہ اٹل۔ مدنی جو ایک واری کردا سی گل، صحابہ دا ہندا سی او فیصلہ اٹل۔ نہیں لبدے ایہو جے حبدار، او تائیوں جنتاں دے بنے حقدار تے شاناں والی حد مک گئی۔ سونے آقا دے سونے یار، راضی ہونا تے پروردگار تے شاناں والی حد مک گئی۔ علی نال پیار لوکو حصہ ایمان دا، منکر علی دا پکا سجن شیطان دا۔ علی نال پیار لوکو، علی نال پیار لوکو، علی نال پیار لوکو حصہ ایمان دا، منکر علی دا پکا سجن شیطان دا۔ دتا مرحب نو خیبر چ مار، لقب مل آئے حیدر قرار تے شاناں والی حد مک گئی۔ سونے آقا دے سونے یار، راضی ہونا تے پروردگار تے شاناں والی حد مک گئی۔ انتہائی عزت ادب احترام دے لائق دوستو، بزرگوں، عزیز بھائیوں، پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اجدہ فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات، کامیابی، عزت دا باعث بنائے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر خلیفہ ثالث داماد مصطفیٰ سسر عمر حضرت علی المرتضیٰ شیر خدا آکھو رضی اللہ تعالی عنہ دا تذکرہ، انہ دی شان دا تذکرہ، انہ دی سیرت دا تذکرہ، انہ دے اعمال دا تذکرہ اور انہ دے کردار دا تذکرہ انشاءاللہ ہوئے گا۔ دعا کرو اللہ سانو سن سنا کے صحیح معنی دے اندر جناب علی نال پیار اور محبت نصیب فرمائے۔ میرے پیارے بھائیو، او 10 خوش نصیب صحابہ کرام جنہاں نو میرے محبوب پیغمبر نے گاہے بگاہے ایک ہی موقع تے ایک ہی مقام تے انہاں دا نام لے لے کے فرمایا کہ اے جنتی لوگ نے، عشرہ مبشرہ جنہاں نو کیا جاندہ ہے، انہاں دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ دا بھی نام شامل ہے۔ یہ پہلی شان ہے جناب علی المرتضیٰ دی، آکھو رضی اللہ تعالی عنہ۔ اس طرح حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر دے چچا دے بیٹے نے، ہاں جی، حضرت ابو طالب میرے محبوب پیغمبر دے چچا، انہ دے بیٹے نے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ اور ایدے نال نال حضرت علی رضی اللہ تعالی عنہ انہ دی شخصیت علم دے لحاظ نال
عمل دے لحاظ نل، محبت رسول دے لحاظ نل، محبت خدا دے لحاظ نل، ہر لحاظ نل حضرت علی دی شخصیت با کمال شخصیت ہے اور انتہائی نفیس ترین شخصیت ہے۔ اور او بندہ مومن نہیں جس بندے دے دل اندر جناب علی دا پیار نہیں، او بندہ مسلمان نہیں جس بندے دے دل اندر حضرت علی دی عزت نہیں، حضرت علی دی محبت نہیں، اور جس بندے دے دل اندر حضرت علی المرتضیٰ دی محبت نہیں، ایسے بندے دے بارے میرے محبوب پیغمبر نے فرمایا وہ بندہ منافق ہے، وہ مسلمان نہیں ہو سکتا بندہ، وہ بندہ منافق ہے۔ آئیے ذرا پیار محبت دنال حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دیاں شانہ سنو۔ حضرت علی دیاں بڑیاں شانہ وچوں ایک شان اے بھی ہے کہ اللہ پاک نے جناب علی نو نبی پاک دے اہل بیت دے اندر شامل فرما دیتا ہے۔ آئیے غور کیجئے، اللہ دا قرآن سنو اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شان نبی پاک دے فرامین دی روشنی اندر سماعت فرماؤ۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ انہ دیاں شانہ وچوں بڑیاں عظمتاں وچوں ایک عظمت اے بھی ہے کہ حضرت علی دی پرورش کیتی ہے تے نبی پاک نے کیتی ہے۔ حضرت علی بڑے ہوئے نے تے نبی پاک دے سائے تھلے رہ کے بڑے ہوئے نے، سبحان اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی تربیت دے تھلے رہ کے حضرت علی نے نشو و نما پائیے بڑے ہوئے نے، سبحان اللہ۔ اے بھی بڑی شان حضرت علی رضی اللہ تعالی عنہ دے۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ غور کر دیا جانا، توجہ کر دیا جانا۔ حضرت علی دکھ دے کس طرح دے سن، حضرت علی کس طرح دے نظریاں دے سن، اللہ آپ دا حلیہ مبارک کس طرح دا سی، غور کرنا توجہ کرنا۔ علامہ ابن عبدالبر اللہ رحمت اللہ تعالی علیہ، علامہ ابن عبدالبر لکھ دینے اپنی کتاب دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ او درمیانے قد دے مالک سن، یعنی اونا دا قد نہ بہتا چھوٹا نہ بہتا بڑا بلکہ درمیانے قد دے حضرت علی سن رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی دیاں اکھاں دی سفیدی بہت زیادہ سفید سی اور حضرت علی دیاں اکھاں دی سیاہی بہت زیادہ سیاہ سی۔ ان توجہ کرنا، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے چہرے دے بارے علامہ صاحب لکھ دینے کہ حضرت علی دا چہرہ انج ڈلکا ماردہ سی میں چودویں دا چان ڈلکا مار دائے۔ اللہ غور کرنا توجہ کرنا۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سبحان اللہ۔ حضرت علی المرتضیٰ دیاں شانہ وچوں ایک اے بھی بہت بڑی شان ہے کہ حضرت علی رب دے قرآن نل بڑا پیار کر دے سن، اللہ دے قرآن نل بڑی محبت کر دے سن۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ اللہ دے قرآن نو دن رات پڑھ دے سن، صبح و شام پڑھ دے سن، سبحان اللہ سبحان اللہ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ پتہ کی فرمایا
فرمایا کردے سن جڑا تے سیانا ہوئے گا، جڑا بندہ تے سمجھدار ہوئے گا، جڑا بندہ تے سیانا ہوئے گا، جڑا مومن تے سمجھدار ہوئے گا، جڑا مسلمان تے عقل مند ہوئے گا، او مسلمان ہر رات سون تو پہلا اس سورت بقرہ دیاں آخری 3 آیتانوں ضرور تلاوت کر کے سمیں گا۔ سبحان اللہ۔ اور حضرت علی دا پتہ ہے قرآن نل کنا پیار سے حضرت علی رضی اللہ تعالی عنہ خود فرمایا کردے سنو کائنات دے رہنا لیو، قرآن دے بارے میرے کل سوال کرو، قرآن دے مفہوم دے بارے میرے کل پوچھیا کرو، قرآن دیاں آیتاں دے معنی دے بارے میرے کل پوچھیا کرو۔ کیوں؟ کیونکہ میں جاندا واں قرآن دیاں کیڑیاں آیتاں میدان جہاد اندر نازل ہوئیاں، میں جاندا واں قرآن دیاں کیڑیاں آیتاں دن دی روشنی اندر نازل ہوئیاں، میں علی جاندا واں قرآن دیاں کیڑیاں آیتاں رات دی تاریکی اندر نازل ہوئیاں، میں جاندا واں قرآن دیاں کیڑیاں آیتاں سفر اندر نازل ہوئیاں، قرآن دیاں کیڑیاں آیتاں حضر اندر نازل ہوئیاں، قرآن دیاں کیڑیاں سورتاں ہجرت تو پہلے نازل ہوئیاں، قرآن دیاں کیڑیاں سورتاں ہجرت تو بعد اندر نازل ہوئیاں۔ سبحان اللہ، اتنا پیار حضرت علی دا۔ حضرت علی فرماتے سن قرآن دی ہر آیت دا شان نزول میں علی نو یاد۔ سبحان اللہ۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اللہ اللہ، میں پھر کیوں نہ پیار محبت دے نال اس طرح نظرانہ عقیدت پیش کر دیواں۔ اور غور کرنا، توجہ کرنا، پیارے علی دی میں عظمت سناواں، لکھ وار صدقے تے قربان جاواں، پیارے علی دی میں عظمت سناواں، لکھ وار صدقے تے قربان جاواں، لکھ وار صدقے تے قربان جاواں، عظمت اخیرے تے قسمت اخیرے، عظمت اخیرے تے قسمت اخیرے، نبی آکھے لوکو علی میرا ویرے، نبی آکھے لوکو علی میرا ویرے، نبی آکھے لوکو علی میرا ویرے، پیارے علی دی میں عظمت سناواں، لکھ وار صدقے تے قربان جاواں، عظمت اخیرے تے قسمت اخیرے، نبی آکھے لوکو علی میرا ویرے، نبی اپنے بستر دے اندر سمایا، نبی اپنے بستر دے اندر سمایا، علی دیاں اکھیاں تے لب اپنا لایا، علی دیاں اکھیاں تے لب اپنا لایا، علی دیاں اکھیاں تے لب اپنا لایا، حبیب خدا تے حبیب نبی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، حبیب حدیث تو ثابت ہے، حبیب خدا تے حبیب نبی، حبیب خدا تے حبیب نبی، حبیب خدا تے حبیب نبی، کیونکہ من کنت مولا فہذل علی، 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 شان علی لوکو ہے زندہ باد، شان علی لوکو ہے زندہ باد، کیونکہ علی وی نبی دا داماد، کیونکہ علی وی نبی دا داماد، اے حسنین دا ہے بابا پیارا، اے حسنین دا ہے بابا پیارا، نالے امی زہرا دا شوہر سہارا، نالے امی زہرا دا شوہر سہارا، نالے امی زہرا دا شوہر سہارا، رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دیاں شاناں وچوں ایک بہت بڑی شان اے بھی ہے کہ جناب علی واسطے دعاواں خود میرے نبی نے منگیاں نے سبحان اللہ جناب علی دے علم واسطے دعاواں میرے نبی نے منگیاں جناب علی دی اللہ واللہ برکت واسطے دعاواں میرے نبی نے منگیاں اور میں قربان جاواں جے کدی میرا سونا علی بیمار ہو جاندا سی تے جناب علی دی صحت واسطے بھی دعاواں میرے نبی کریا کردے سن اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا اے کتھے لکھیا ہے مسند احمد دے اندر حدیث پاک موجود ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک مرتبہ میں بخار ہو گیا ایک مرتبہ میں بیمار ہو گیا ایک مرتبہ میری طبیعت خراب ہو گئی میں قربان جاواں آج کوئی بندہ بیمار ہوئے او دی بیمار پرسی کرن واسطے یا استاد جان دے یا بہنا بھائی جان دے نے یا او دے رشتہ دار جان دے نے لیکن قربان جاواں حضرت علی بیمار ہوئے نے تے بیمار پرسی کرن واسطے میرے نبی خود تشریف لے گئے نے پتہ کرن واسطے میرے نبی خود تشریف لے گئے نے حضرت علی فرماندے نے میں بیمار ہاں میرے نبی میرا پتہ کرن واسطے آئے نے اللہ اللہ آکے نا میرا حال چال پوچھے آئے تے آکے میرے قریب بیٹھ گئے نے تے میرے نبی فرماندے نے اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیہکا تین واری میرے نبی نے یہ جملے فرمائے میرے محبوب پیغمبر نے فرمایا کسے بھی بیمار دا پتہ کرن جاؤ او دے کل بیٹھ کے اے دعا ضرور پڑھی کرو آکھیا کرو اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیہکا تے نالی آکھیا کرو لا باس طہورن انشاءاللہ انہوں حوصلہ دیتا کرو بیمار نو آکھیا کرو پریشان نہ ہومی جے بیماری آ گئی ہے تے دے بدلے اندر رب نے تیرے گناہ مٹا دینے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول میرے نبی آئے بیمار پرسکے تھے انج بیٹھ کے دعاواں منگیاں تے نالے حضرت علی دے بارے میرے محبوب پیغمبر نے رب اگے خصوصی دعاواں کر دیتیاں حضرت علی دے بارے نبی پاک نے اللہ دے اگے دامن اٹھا کے انج ہتھاں نے اٹھا کے فرمایا اے میرے سونے اللہ اپنے بندے علی نو شفا یاب فرما دے میرے ویر علی نو شفا عطا فرما دے حضرت علی فرماندے نے نبی پاک نے یا دعا کیتی ہے میری ساری بیماری رب نے دور کر چھڑیے اللہ واللہ اللہ میں قربان جاواں حضرت علی دیاں شاناں وچوں ایک بہت بڑی شان بھی ہے حضرت علی واسطے نبی پاک نے دعاواں منگیاں نے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور غور فرمانا توجہ کرنا حضرت علی فرماندے نے ایک مرتبہ میرے محبوب پیغمبر نے میں حکم دیتا اے میرے سونے علی میں محمد تینو حکم کرنا ماں جا چلا جاتے نہا کے آ جا چلا جاتے غسل فرما کے آ جا چلا جاتے غسل کر کے آ حضرت علی فرماندے نے حالانکہ میں ضرورت بھی نہیں سی لیکن میرے محبوب پیغمبر نے میں حکم دیتا میں نبی دے حکم دی تعمیل کر دیا ہویا جا کے غسل کیتا ہے اچھے طریقے نال میں اپنے آپ نو نہا لے آئے جس ویلے نہا کے اچھے کپڑے پہن کے نبی پاک کو لایا وہاں تے نبی پاک مسکرائے نے سبحان اللہ علی او علی جنوے کے میرا نبی مسکرا پہندا ہے علی او علی جنوے کے میرا نبی ہس پہندا ہے علی او علی جنوے کے میرا نبی خوش ہو جاندا ہے حضرت علی فرماندے نے میرے نبی پاک خوش ہو گئے نے میرے نبی پاک ہس پہنے تے ہس کے میرے محبوب پیغمبر نے میرے واسطے خصوصی دعاواں کیتیاں نے رب کولوں اللہ واللہ میرے واسطے بڑیاں دعاواں منگیاں رب دے اگے سونے محبوب پیغمبر نے اللہ واللہ نبی نے دعا منگیے میں علی خوش ہو گیا حضرت علی فرماندے نے اگر کوئی بندہ میں نو سرخ اونٹ دے دیندہ اگر کوئی بندہ میں نو سیاہ اونٹ بھی نال دے دیندہ میں علی نا خوش
نہ ہوندا جنہ خوش سونے محمد دی دعا لے کے ہو گیا سا اللہ واللہ اللہ اے علی اللہ واللہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ اور غور کرنا توجہ کرنا ہے کون علی ہے حضرت علی دیاں شانہ وچوں ایک شان اے بھی ہے کہ یا میرے محبوب پیغمبر نے دعوت دیتی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے نبی پاک دی دعوت کو بھول کر کے کلمہ پڑھ کے مسلمان ہو کے فوراً نبی پاک دے نال جناب والا تبلیغ اندر حضرت علی شامل ہو گئے نے میرے نبی جتھے بھیج دینے حضرت علی اوتھے ہی جا کے تبلیغ کر دینے ایک دفعہ حضرت علی فرمان دینے کہ میں بھی نال سان حضرت ابو بکر بھی نال سان تے کائنات دا سونا نبی بھی نال سی اسی تینوں ہی قبیلے دے اندر ٹر گئے سان جا کے دین دی تبلیغ کرنے واسطے ٹر گئے سان تے حضرت علی فرمان دینے قربان جاواں ابو بکر تو میں تے سونے نبی حالے بولے ہی نہیں ابو بکر نے پہلے اسلام دیاں دعوتاں دینیاں شروع کر دیتیاں پہلے سلام بلایا تے نالے نبی پاک دا تعارف کروایا اور حضرت علی فرمان دینے اللہ رحمت کرے ابو بکر تے ہر نیکی دے اندر سبقت کرنے والے سن ہر نیکی دے اندر ابو بکر پہل کرنے والے سن وہ بڑا پیارا واقعہ حضرت علی نے سارا سنایا کیویں نبی پاک دے نال مل کے حضرت علی نے دین دی تبلیغ کیتی نبی پاک دی ہیلپ کیتی اس معاملے دے اندر فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ اللہ پاک دے نبی تے ایمان بھی لیونے رب تے بھی ایمان لیونے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بکرتاں و اسیلا اللہ فرمان دینے ایمان بھی لے کے آنے تے نبی پاک دی دین دے معاملے اندر ہیلپ بھی کرنی ہے دین دے معاملے اندر مدد بھی کرنی ہے حضرت علی فرمان دینے اللہ اللہ میں ایک دفعہ رات دا ٹائم ہے میں اللہ اللہ بیت اللہ دی اندر گیا میں دیکھیا ایک مہمان لیٹیا ہوئے اللہ اکبر کبیرہ میں نو پنج محسوس ہویا جی میں کوئی اجنبی بندہ ہے میں اس بندے نو آکھیا آ جا میرے گھر آ جا میرے گھر آرام کر اج میں تینوں اپنا مہمان بنا لینا حضرت علی فرماندے نے میں اپنے گھر لے گیا میں کھانا کھلایا اپنے مہمان نو بستر دیتا اے مہمان سو جاندا ہے جدوں صبح ہوئی ہے اے صبح دا کھانا کھا کے گھروں چلا جاندا ہے جدوں اگلے دن جناب والا رات دا ٹائم ہویا میں بیت اللہ اندر گیا میں ویکھیا وہ کوئی مہمان پھر لیٹیا ہویا ہے میں پھر اپنے گھر لے آیا میں تیسری رات بھی اپنے گھر لے آیا تے جدو صبح ہوئی ہے میں مہمان نو پوچھیا ہے اے مہمان دس نہ تیرا نا کیے تے تو کیڑے کام آیا ہے اے کہندا میں گل تینوں تاں دسنا پہلے میرے وعدہ کرو کہ کسے نو نہیں دسو گے توجہ کرے آجے حضرت علی فرماندے نے میں آکھیا یار پریشان نہ ہو میں تیری بات صیغہ راز اندر رکھاں گا حضرت علی فرماندے نے اے مہمان کہندا ہے مینوں ابو ذر کہندے نے اللہ اللہ تے میں نبی پاک نال ملاقات کرنا آیا ہاں حضرت علی فرماندے نے انج کر میں اگے اگے ٹردا جاواں گا تو میرے پیچھے پیچھے ٹردا آویں جتھے مینوں خطرہ محسوس ہوے گا اوتھے میں انج بیٹھ جاواں گا جویں کوئی بندہ قضاء حاجت واسطے بیٹھ جاندا ہے تو سمجھ جاویں اس ویلے میرا پیچھے نہ آویں حضرت علی نے اس طریقے دے نال جتھے نبی پاک موجود سن اوتھے ابو ذر نو لے کے توجہ کرے آجے اللہ اللہ حضرت علی فرماندے نے میں قربان جاواں نبی پاک نے یا پیار محبت دے نال ابو ذر نو گلاں سمجھائیاں نے ابو ذر دے ذہن اندر اسے ویلے گلاں بیٹھ گئیاں نبی پاک دیاں تے حضرت ابو ذر فرماندے نے سونیو کلمہ پڑھا کے مینوں مسلمان بنا دیو ہر معاملے دے اندر تبلیغ دے معاملے اندر حضرت علی نے نبی پاک دا ساتھ دیتا ہے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سارے کو سبحان اللہ
اللہ اللہ اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہن والےو حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دیاں شاناں دے وچوں ایک بہت بڑی شان بھی ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو نبی پاک نے جدوں مدینے ہجرت کرن لگے نبی پاک نے اپنے بستر سے آپ سلایا توجہ کرنا دارالندوہ دے اندر میٹنگ ہوئی ہے معاذ اللہ نبی پاک نو جانو ہی مار دیتا جائے میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے کر کے حکمت دے ذریعے اپنے بستر سے سونے علی نو سمایا آپ مدینے ٹر گئے تے میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے سونے علی میری سونی چادر لے لے تے میری چادر دے تھلے سو جا اللہ اللہ غور کرنا توجہ کرنا حضرت علی نو اے بھی معلوم سے آج کافران نے نبی پاک نو قتل دا منصوبہ بنایا ہے آج کافران نے نبی پاک نو مارن دا پروگرام بنایا ہے لیکن نبی دی خاطر سونے علی نے اپنی جان دی بھی پرواہ نہیں کیتے اپنی جان دی بھی فکر نہیں کیتے اور میاں محبت ہوئے تے ایسی یاریاں ہومن تے ایسیاں دوستیاں ہومن تے ایسیاں اور میاں دوستی دین دی خاطر ہونی چاہی دیئے یاری دین والی ہونی چاہی دیئے یاری نماز والی ہونی چاہی دیئے یاری رب دی رضا والی ہونی چاہی دیئے اے دنیا دے مال والی اے دنیا دی دولت والی اے کاروبار دے لالچ والی ایسی دوستی نہیں ہونی چاہی دے میرے محبوب پیغمبر نے فرمایا جڑے بندے رب دی رضا دی خاطر دوستیاں لون دینے کل قیامت والے دن اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا جی حضرت علی دیتے نبی دے دوستی ویکھو کنی پیاری دوستی ہے علی نے اپنی جان دی بھی پروانے کے تے آکھیا سونے ہو تسی بے فکر ہو کے چلے جاؤ تو ہڈی خاطر میں علی نو جان بھی قربان کرنی پئی تے میں جان بھی قربان کر دیاں گا اللہ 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 لیکن ایک گل بھی غور نال سن لو میرے نبی دی ہر بات دے اتے سارے صحابہ نو یقین ہے میرے علی نو بھی یقین ہے جدوں نبی پاک نے فرما دیتا اے میرے سونے علی اے سارے مکے والے کافر مل کے بھی ایک تیرا وال بھی پنگا نہیں کر سکن گے اے سارے کافر مل کے تیرا نقصان نہیں کر سکن گے صبح ہوئی جدو اللہ اللہ اٹھ کے تے امانتا واپس کر کے تے پھر مدینے آ جائیں حضرت علی فرمان دے نے مینوں نبی دیاں گلاں تے یقین سی اس واسطے میں ساری رات بوڑی نیندر ستا رہیا اللہ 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 مینوں بڑی مٹھی نیند آ گئی مینوں بڑی پیاری نیند آ گئی مینوں بڑی خوبصورت نیند آ گئی اللہ کافر سارا دن جناب والا باہر پہر تلواراں لے کے کھڑے ہوئے نے کافر ساری رات باہر جناب والا تلواراں لے کے کھڑے ہوئے نے حضرت علی نبی پاک دے بستر دے اتے ستے ہوئے نے اللہ اللہ حضرت علی دیاں شانہ وچوں ایک بہت بڑی یہ بھی شان ہے کہ نبی پاک نے اپنا بستر سونے علی نو دے دیتا ہے آنکھو سبحان اللہ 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 فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اللہ جدو میرے محبوب پیغمبر مدینے ٹر گئے حضرت علی المرتضی ساریاں امانتاں واپس کر کے میرے نبی دے پیچھے مدینے ٹر پیندے نے بڑی مشکل والا بڑی مشقت والا بڑیاں تکلیفاں والا سفر کیتے تے سونے نبی دی خاطر اے جناب والا ہجرت کیتی ہے تے سونے نبی دی خاطر اے جناب والا گھر چھڑے تے دین دی خاطر اللہ اللہ میرے محبوب پیغمبر دے کل پہنچ جاندے نے اور میرے محبوب پیغمبر نے صحابہ نو آپس دے اندر ویر ویر بنایا ہے اے میرے صحابی تو فلان دا ویر بن جا اے میرے صحابی تو فلان دا بھائی بن جا حضرت علی روندے آئے نے سونے ہو مینوں تسی کسی کا ویر نہیں بنایا مینوں تسی کسے دا بھائی نہیں بنایا میں قربان جاواں میرے تیرے محبوب پیغمبر نے کی فرمایا آپ نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ اے میرے سونے علی پریشان نہ ہو باقی صحابہ نو میں دوجے صحابہ دا ویر بنا دیتا ہے تے علی نو میں محمد نے اپنا ویر بنا لے آئے آکھو صلی اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا۔ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اللہ پھر مدینے دے اندر جس ویلے میرے محبوب پیغمبر نے اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا دے شادی کرنے سے میں قربان جاواں، میرے محبوب پیغمبر دا انتخاب کیے۔ میرے محبوب پیغمبر نے کنوں پسند کیتا ہے؟ میرے محبوب پیغمبر نے اپنی بیٹی واسطے کیڑا رشتہ پسند کیتا ہے؟ لوگو سونے علی دا رشتہ پسند کیتا ہے۔ میں قربان جاواں، پہلے بھی میرے نبی دے کل رشتے آئے نے، لیکن میرے نبی پاک نے کوئی جواب نہیں دیتا۔ انج کر کے صحابہ کرام نے، حضرت ابو بکر نے، حضرت عمر نے، حضرت عثمان نے تے حضرت علی دی لونڈی نے حضرت علی نو تیار کیتا ہے۔ اے میرے سونے علی، اے ساڑے پیارے علی، جاؤ نا نبی کل فاطمہ دا رشتہ منگ لو نا، اللہ اللہ جاؤ نا نبی دی بیٹی دا رشتہ منگ لو نا۔ حضرت علی فرماندے نے میں نہیں سی جاندہ، میں نہیں سی جاندہ۔ کیوں نہیں سی جاندہ؟ کیونکہ میرے حالات بڑے کمزور سن، میں بہت غریب سان۔ نبی دی بیٹی نو اللہ اللہ حق محرم در دین واسطے بھی میرے کل کوئی شے کوئی نہیں سے۔ اللہ اللہ ہن غور کرنا، توجہ کرنا۔ بالآخر حضرت علی فرماندے نے مینو انہاں دوستاں نے تنگ کیتا، مینو صحابہ نے مجبور کیتا کہ جا تو سونے نبی کل ضرور چلا جا، فاطمہ دے بارے غلطی کرنا۔ حضرت علی فرماندے نے میں جا کے نبی پاک نال جدوں نبی پاک دے کل جدوں گیا ہاں تے میرے محبوب پیغمبر پوچھ دے نے علی دس کیویں آیا ہے؟ اللہ اللہ دس نا اج تیرا کیویں آنا ہویا ہے؟ حضرت علی فرماندے نے میں شرم دی وجہ تو، میں حیا دی وجہ تو خاموش ہو گیا ہاں۔ اللہ اللہ پھر میں ڈردیاں جدوں نبی پاک نے پوچھیا اے علی کیا تو فاطمہ دے بارے گل کرنا آیا ہے؟ اس ویلے حضرت علی فرماندے نے ہاں ہاں سونے ہو میں فاطمہ دے بارے گل کرنا آیا ہاں۔ تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے سونے علی فاطمہ نو حق محرم در دین واسطے تیرے کل کیے۔ حضرت علی فرماندے نے میرے کل کے زرہ موجود ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے جاؤ زرہ ویچیا، اللہ اکبر کبیرہ، تے جڑے پیسے ملن گے او میری بیٹی فاطمہ نو حق مہر دے اندر دے دیویں۔ میں گل مختصر کراں، میرے محبوب پیغمبر اپنی بیٹی کل ٹر گئے نے، آندے نے فاطمہ میں علی نو تیرے رشتے دی ہاں کر دیتی ہے، دس نہ تینوں منظور ہے کہ نہیں منظور؟ سیدہ فاطمہ خاموش ہو گئیاں نے۔ میرے محبوب پیغمبر نے سیدہ فاطمہ دی ہاں سمجھیے۔ میں قربان جاواں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے صحابہ دے نال مل کے برات لے کے میرے نبی دے گھر آ گئے نے۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے انصار دیاں عورتاں نو فرمایا، اپنیاں بیویاں نو فرمایا میری فاطمہ نو تیار کر دیو۔ اللہ اکبر کبیرہ، سیدہ فاطمہ نو تیار کر دیتا گیا ہے۔ میرے محبوب پیغمبر نے نکاح پڑھا دیتا ہے۔ جس ویلے رخصتی دا وقت آیا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال سیدہ فاطمہ نو میرے نبی نے الوداع کرنا ہے، میرے نبی نے رخصت کرنا ہے۔ میں قربان جاواں روایات دے اندر لکھیا ہویا ہے جس ویلے سیدہ فاطمہ جو ٹرن لگیاں نے اللہ اللہ کسی عورت نے کہہ دیتا ہے نہیں فاطمہ آج تیری ماں ختیجہ زندہ ہندے، اللہ اللہ تے او کنے چاواں نال تینوں اپنے ہتھاں نال الوداع کر دے، تینوں اپنے ہتھاں نال رخصت کر دے۔ ایک گل کرن دی دے کہ میرے محبوب پیغمبر دے کناں تک جملہ پہنچ گیا۔ میرے محبوب پیغمبر دیاں اکھاں ڈھل پیندیاں نے، میرے محبوب پیغمبر زاروں کے تار رو پیندے نے، میرے محبوب پیغمبر دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے۔ میرے نبی نو ماں ختیجہ یاد آ گئیاں، میرے نبی نو اپنی بیوی ختیجہ یاد آ گئیاں، میرے نبی نو فاطمہ دی ماں ختیجہ یاد آ گئیاں۔ او چنگے دن گزرے ہون تے خوشیاں دے ویلے او وچھڑے ہوئے بھائی تے یاد آئی جاندے نے، وچھڑے ہوئے یار تے یاد آئی جاندے نے، وچھڑے ہوئے رشتہ دار تے یاد آئی جاندے
نے میرے نبی نو ختیجہ کیوں نہ یاد آندی ختیجہ نے تے میرے نبی واسطے سب کچھ قربان کر دیتا سی کیوں نہ یاد آندیاں ماں ختیجہ اللہ اللہ میں قربان جاواں میرے نبی رو پہنے نالے اج کر کے اگے ہو کے میرے محبوب پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نو پیار دیتا ہے اپنی بیٹی فاطمہ دے سر تے ہاتھ رکھے ہے آپ فرمان دے بیٹی پریشان نہ ہووی اج تو بعد میں محمد تینوں تیرے باپ دا بھی پیار دیواں گا تے تیری ماں دا بھی پیار دیواں گا کوئی گل نہیں جے تیرا ویر کوئی نہیں میں محمد تینوں تیرے ویر دا بھی پیار دیواں گا میں قربان جاواں ایک موقع تے میرے نبی نے فاطمہ نو فرمایا سی جڑی گل میں کرنا چاہنا اللہ اللہ میرے نبی نے فرمایا فاطمہ اے پورے علاقے دے وچوں میں محمد نے تیرے واسطے شوہر او لبیا جڑا میں محمد نو بڑا ہی پسند ہے صلی اللہ علیہ وآلہ وسلم علی دیاں شانہ وچوں اے بھی ایک شان ہے کہ رب سونے نے جناب علی نو نبی دا سونا دماد بنا دیتا ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور غور کرنا توجہ کرنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انج کر کے نا جدو ایت مبارکہ نازل ہوئی ہے ایت تطہیر والے نبی پاک نے جناب علی نو سیدہ فاطمہ نو حسن و حسین نو چادر دے تھلے لے لے آئے تے میرے نبی فرماندے نے اللہ سونیا اے فاطمہ بھی میرے اہل بیت ہے اے حسن و حسین بھی میرا اہل بیت ہے اے میرے سونے اللہ جی میں فاطمہ میرا اہل بیت ہے جی میں حسن و حسین میرا اہل بیت ہے جی میں میریاں بیویاں میرا اہل بیت ہے اے میرے سونے اللہ اے میں میرا دماد میرا ویر میرا علی بھی میرا اہل بیت ہے میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے علی نو اپنا دماد بھی بنایا تے اہل بیت بھی بنایا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور گل بڑی پیاری آگئی جنگ خیبر جدوں ہوئی ہے نا تے جنگ خیبر دے موقع تے میرے محبوب پیغمبر نے مختلف صحابہ نو امیر بنا کے لشکر دا قلعے تے حملے کرن واسطے بھیجیا لیکن خیبر دی جنگ فتح نہیں ہو رہی میرے محبوب بخاری مسلم دی اندر موجود ہے میرے تیرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے صحابہ کوئی گل نہیں پریشان نہ ہو اللہ ضرور فتح دے گا جدوں صبح ہوئے گی میں محمد ایک ایسے بندے نو جھنڈا دیواں گا جڑا بندہ اللہ تے او دے رسول نال بھی محبت کردہ ہوئے گا تے اللہ تے او دا رسول او دے نال محبت کردے ہونگے حضرت عمر فرماندے نے میں ساری رات سوچدا رہیا او خوش نصیب بندہ کیڑا ہوئے گا جدوں صبح ہوئیے سارے صحابہ نظر آ رہے نے میرے نبی نو پر علی نظر نہیں آ رہے میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے صحابہ میرا علی کتھے وے صحابہ کر دینے سونے ہوں علی دیاں اکھاں دکھ دیاں نے علی دیاں اکھاں نو کوئی مسئلے علی دیاں اکھاں خراب نے میرے محبوب پیغمبر نے فرمایا علی نو میرے کل لے کے آؤ جناب علی نو میرے محبوب پیغمبر دے کل لے آندہ گیا میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے اج کل کے اپنا سونا لوہا مبارک علی دیاں اکھاں اندر لا دیتا ہے اللہ اللہ اے او غی لب مبارک اے او غی لوہا مبارک جڑا کوڑے کھو اندر پہ جائے تے پانی مٹھا ہو جائے صدیق دی اڑی تے لگ جائے صدیق دی اڑی ٹھیک ہو جائے ہنڈیاں اندر پہ جائے تے 1400 صحابہ واسطے او کھانا تے ہنڈیاں کافی ہو جائے اے او کوئی لوہابے جس لوہابنو میں قربان جاواں رب نے بڑیاں برکتاں والا بنا چھڑے ہیں حضرت علی دیاں اکھاں تے لگے ہیں حضرت علی فرماندے نے ساری زندگی میرے کسے ہور جس مندر تے تکلیف ہو جاندے سے پر جدن دا نبی دا لب لگیا میریاں اکھاں نو کدی تکلیف نہیں ہوئی میریاں اکھاں کدی خراب نہیں ہوئیاں میں قربان جاواں نبی پاک نے انج کر کے جھنڈا دیتا ہے میں قربان جاواں آپ نے فرمایا ہے میرے سونے علی جا کے دین دی دعوت دے میں جے ایک بندہ بھی تیری دعوت دے اسلام قبول کر کے مسلمان ہو گیا تیرے واسطے سرخ یونٹا نلو بہترے میں قربان جاواں
جاواں جناب علی نو میرے نبی نے جھنڈا دیتا ہے قربان جاواں حضرت علی جھنڈا لے کے گئے نے جناب علی دے ہاتھ تے رب نے مسلماناں نو فتح نصیب فرما دیتی ہے اے ہے میرا سونا علی فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا علی دیاں شانہ وچوں ایک بہت بڑی شان اے بھی ہے حدیث میرے محبوب پیغمبر دے اللہ علامہ البانی نے اس روایت نو صحیح قرار دیتا توجہ کرے آجے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا ان الجنت لتشتاق الى ثلاثت علی و عمار و سلمان میرے محبوب پیغمبر نے فرمایا میرے صحابہ وچوں 3 صحابی ایسے صحابی نے اللہ جنت بھی اونا دا انتظار پہ کر دیئے اونا واسطے جنت بڑی بیتابے اونا واسطے جنت بڑی شدت نال انتظار پہ کر دیئے کہ او 3 بندے کدوں میرے اندر داخل ہونگے سبحان اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا جن 3 بندیاں دے واسطے جنت بھی شوق رکھ دیئے اونا 3 بندیاں دے نام کی نہیں میرے نبی نے فرمایا اونا وچوں ایک میرا سلمان ہے دوسرا میرا عمار ہے تے تیسرا میرا دماد تے میرا ویر علی ہے رضی اللہ تعالی عنہ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ حضرت سعد ابن وقاص فرماندے نے ایک موقع تے جنگ تبوک دے موقع تے میرے نبی فرماندے نے علی تو پچھے مدینے اندر رہنا ہے تو ساڑے نال نہیں جانا تے حضرت علی فرماندے نے تو خلفونی فی السبیان والنساء سونے ہو میں نو بچیاں تے عورتاں اندر چھڑ کے جا رہے ہو میرا بھی دل کر دے میں بھی جہاد کراں تو آٹے نال مل کے تے میرے نبی نے کی فرمایا میرے نبی نے فرمایا اے میرے سونے علی تو انجیے میرے واسطے جی میں سونے موسیٰ واسطے رب نے ہارون نو بنا دیتا سے تو انجیے میرے واسطے لیکن فرق ہے وے انہو لا نبی بعدے اے میرے سونے علی میرے بعد اور کوئی نبی نہیں آنا اور غور کرنا توجہ کرنا آخری گلہ کرا اور میاں ایک کون علیے جنہوں نبی پاک دی سنت نل پیار ہے ایک کون علیے جنہوں نبی دے کردار نل پیار ہے ایک کون علیے جنہوں نبی دیاں دسیاں ہویاں دعاواں نل پیار ہے ایک بندہ میرے ماں حضرت علی دے کو لا گیا تے آکی عرض کر دائے اے سونے علی جی مینو جناب والا کچھ پیسیاں دی لوڑے مینو کچھ رقم دی ضرورت ہے میری ہیلپ کر دیو میری مدد کر دیو غور کرنا توجہ کرنا تے حضرت علی نے پتہ کی فرمایا آپ نے فرمایا تینوں میں ایک دعا دسنا نبی پاک نے مینو دسے سے او دعا تمہیں پڑھیا کر اگر پہاڑاں دے برابر بھی قرضہ ہوئے گا اللہ تیرے سارے ہی قرضے دور کر دے گا نبی دیاں دسیاں ہویاں دعاواں نال پیار کرن والا میرا سونا علی ہے حضرت علی فرماندے نے اے دعا پڑھی کر اللہ اللہ غور کرنا توجہ کرنا آکھیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک اے دعا کثرت نال پڑھی کر رب تیرے سارے قرضے دور کر دے گا سبحان اللہ ایک باری نا انج کر کے حج کر رہے نے حضرت علی تے حج دے دوران نا ایک بندہ لوگاں کے ہاتھ پھیلا رہے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو غیرت آئی فرمایا تو اللہ دے گھر دے وچ اللہ دے گھر دے قریب تو اللہ نو چھڑ کے ہوراں دے اگے ہاتھ پھیلا رہے ہیں اوے اللہ دے اگے سوال کر جڑا بندہ رب اگے سوال کر دے رب او دے ہاتھ خالی موڑ دا
رب یو دے ہاتھ خالی نہیں موڑدا اے کون علی ہے جنوں رب دی توحید نال پیارے اے کون علی ہے جنوں نبی پاک دی سنت نال پیارے اللہ اللہ غور کرنا توجہ کرنا آخری گلاں کراں اے میرے محبوب پیغمبر دا سونا علی ہے رضی اللہ تعالی عنہ ایک دفعہ بیمار ہو گئے تے صحابہ بیمار پرسی کرن واسطے آئے نے ایک صحابی بڑا پریشان ہے اللہ حضرت علی فرماندے نے اے میرے ویر پریشان نہ ہو میں علی بیماری نال نہیں مر سکدا اللہ کہنے لگے کیوں تانوں کیویں پتہ ہے فرماندے نے اس واسطے کہ میرے محبوب پیغمبر نے مینوں شہادت دی بشارت سنائی ہے میرے محبوب پیغمبر نے فرمایا علی تو انہی دیر تک فوت نہیں ہوئیں گا جنہی دیر تک تیرے سر دے خون دے نال تیری داڑھی رنگین نہیں ہو جائے گے اللہ اما عائشہ فرما دیا نے اللہ حضرت علی دے دور دے اندر اما عائشہ فرما دیا نے آج دے دور اندر کوئی صحابی ایسا نہیں جڑا علم دے اندر جناب علی دا مقابلہ کردہ ہوئے سبحان اللہ اور دنیا تو کنی بے رغبتی ہے آخری گل کراں دنیا تو کنی بے رغبتی ہے توجہ کرے آجے غور کرے آجے کوفے دے اندر ایک دفعہ حضرت علی رب دے گھر دے اندر بیٹھے ہوئے نے ایک بندہ آ کے کہندا ہے امیر المومنین جی جتنا بھی بیت المال ہے اے سارے دا سارا بیت المال سونے تے چاندی نال بھر چکیا ہے حضرت علی فرماندے نے جا پھر کوفے دے اندر اعلان کر دے ہر گھر وچوں ایک بندہ آ جاوے سبحان اللہ ہر گھر دے وچوں ایک بندہ آ گیا میرے محبوب پیغمبر دا سونا علی حضرت علی اٹھے نے جا کے بیت المال دے اندر چلے گئے نے لوگانوں بیت المال دے کول بلا لے حضرت علی دے بارے راوی لکھ دائے حضرت علی نے سارے دا سارا مال سارے دا سارا سونا سارے دی ساری چاندی سارے کوفے والیاں دے اندر تقسیم کر دیتی ہے تے حضرت علی فرماندے نے اے سونا اے چاندی تو کسے ہور نو دھوکا دے سکتے پر علی نو دھوکا تیرے پیچھے لگ کے علی دین نو نہیں چھڑ سکدا علی تہجد نہیں چھڑ سکدا علی اللہ دے دین نو نہیں چھڑ سکدا تیرے پیچھے لگ کے رب دی عبادت نہیں چھڑ سکدا میں قربان جاواں رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ آخر تے ایک شعر سنو اس تو بعد بات ختم کریے کنہ سونا لگدا جے نام علی دا کنہ پیارا لگدا جے نام علی دا کنہ مٹھا لگدا جے نام علی دا کنہ سچا لگدا جے نام علی دا میں تے ہالو کو غلام علی دا کنہ سونا لگدا جے نام علی دا اسی تے لوکو غلام علی دے کنہ سونا لگدا جے نام علی دا میں تے ہاں لوکو غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا صدیق دس دا جے امام علی دا صدیق دس دا جے امام علی دا میں تے ہاں لوکو غلام علی دا اللہ سانو سارے آنو عمل کرن دی توفیق عطا فرمائے جناب علی نال پیار محبت اللہ پاک نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ